اور اس مقام تے جو ایم مساجد نے مسجداں دے امام حضراتوں دی خدمت دے اندر میں ایک گزارش کراں گا بلکہ ایک شکوہ بھی کراں گا کہ تواڈے کول بچے آندے نے پڑھنے واسطے والدین ناظرہ قرآن مجید پڑھانے واسطے بھیج دین انہاں شعور نہیں کہ بچیاں کی پڑھنا ہے تانوں علم ہے تانوں چاہیے کہ اس غنیمت سمجھو اس چیز نو کہ والدین نے اپنی اولاد بھیج دیتی تسی صرف انہاں قرآن مجید ناظرہ پڑھنے تک اکتفا نہ کرو بلکہ انہاں نو پکا کٹڑ سنی بناؤ انہاں نو عقیدہ ال سنت سکھاؤ کٹ کٹ کے انہاں دے اندر پار دیو انہاں نو مسلمانی دے طریقے دسو حضور دے دی سنت سکھاؤ آداب سنت سکھاؤ تاکہ کل نو تواڈے او بچے تواڈے دستو بازو بنن معاشرے دا فرد بنن گے او خود معاملات جڑے تواڈے کول ڈیل نہیں ہوندے اپنے عقیدے اور مسلک دے متعلق او بچے خود اس نو سنبھالن گے اور تواڈا سہارا بنن گے تواڈی ڈھال بنن گے اس واسطے ہر امام مسجد نو چاہیے ہے کہ جڑے بچے پڑھن آ رہے ہیں انہاں تے خوب محنت کرے اس دے اندر بچے دے ذہن دے اندر آل سنت دا عقیدہ بٹھائے اس نو بیٹھنے اٹھنے دے کھانے پینے دے سنت طریقے سکھائے مسلمانی دے طریقے سکھائے تاکہ زندگی دے اندر وہ کامیاب رہے اور جتھے بھی جاوے اپنے استاد نو دعا دے وے دعا کرے کہ یا اللہ میرے استاد دی قبر تے رحمتاں دا نزول فرما جس نے مینوں ایک باشعور مسلمان بنایا سنی مسلمان بنایا اج میں اپنے عقیدے دی حفاظت کر رہا ہوں اج میں مسلمان نہیں جاننا مینوں کسے جگہ تے شرمندگی دا سامنا نہیں کرنا پیندا۔